إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم الله الرحمن الرحيم بانیان صفے علا دے جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لا وارث مومنین مومنات جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں سادات و نام مرحومین واسطے شہدائے ملت جعفریہ واسطے مرحومین ذاکرین مومنین علماء حق واسطے تے میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو جا بسم اللہ الرحمن الرحیم شام دے ویلے شام دے باروں شام دا قیدی تھکا نہ بیٹھا تا شام دے سفران دی تھکی ہوئی پھپھی کو قبر سمائی رو پو تو ایک لفظ ہی کافی تھیندا ہے میں نوکراں بابا نوکراں دنیا دی گل نہیں ممبر تے کرن دا دی نا شام علی سین دا ذاکریاں تے شام علی سین دا تعالی لواریاں زیارات تو بعد پہلی حاضری ہے تے میں چاہنا جتنا ہو سکے میں پرسا دیواں لفظ یہ آدھا تھوڑا تبدیل کر کے آدھا تاکہ جنہ کو سمجھ نہیں آئی یا جڑے پچھا رہ گئے انہاں دے منہ چوں ہائے نکل ونے میں آکھے شام دے ویلے شام دے باہروں شام دا قیدی حال سمجھ نہیں بھی آئی تا شام دی زخمی پھوپھی کو قبر سمائی اے میں حق بن دے جی میں ہون سارا ہے کیتی نسلاں تو ذاکر ہاں اس علاقے دے شریف اللہ دارو بابے دی شہادت تو بعد کہیں تاریخ اچ نہیں ملدا کربلا تو گھن کے شام تک سید سجاد کتھائیں آکھا ہووے میں یتیماں
پوری ذمہ داری نال پیا پڑھنا. یہ شام دے رستے چ نا جوانو بیٹھا ہو گیا, کوئی اٹھا چھوڑیا تو نہیں آدھا باہن لو میں یتیم. سخت نہیں پڑھنا جیڑی ذاکری ہے, اے نہ ہی ادب دے. سختی ہوئے نا تو کوئی اس انداز نال پڑھو جو اشارے نال اللہ داروں کو سمجھ ہی آ ونے, تے کہیں کو تکلیف ہی نہ ہوئے تے گستاخی بھی نہ ہوئے. اے اصل ذاکری اس چیز دا نا ہے. ٹھڈا سا نکلے ثواب قبر تک پہنچے. باب مرحوم پڑھدا رہندا جنا لے دو گرد و نوال لیو, کربلا تو گھن کے شام تک سید سمجھ کے راہ چ کوئی کانڈ تے بوسے دے لے. سجاد نہیں آدھا نچمو میں یتیم. او سجاد شیعہ سنی دوستو جن کوفے دے دربار چاخ ہے میں کو سنجانو, میں مکہ و منا دا پتراں. جن شام دے دربار کھڑ کے آخ ہے میں صفا و زمزم دا دل بننا. ڈیر سارے بیٹھے ہو جڑا مجلس چاند ہے وت بند ہے ان دا مقصد رومن ہوں. میں تواڈے کول پوچھنا کوئی ہیک میرے تے سوال کرے سیدا دا وات سا کو دس تے سہی یتیم کدا سڈے. تواری ہے دی قسم, آزاداری دی قسم, سین دی زواری دی قسم, باوضو کھنا قبر حسین تے ہاتھ رکھ کے پیا دا سید سجاد یتیم اونلے سروے جدا پھپھی آلیا کو قبر سی. بابے تو بعد نے ساکھا کہ کو آخس او کو آخس جے کو سارے ماں سڈے نے. زنجبار دی شہزادی میں آئی تذکری ای سائن دا کرنا, یہ میری فطرت ہے. میں بی بی دا ذاکر ہاں, جناب سید عالیہ حسین دی قبر تے میری ذاکری دی شکر ہے. میں او بی بی دی قبر دا قیدی ہیں تے او میں کو قید نہیں تھی ون لیتا, فوراً میری شکر قبول کیتی. اس میں حسین دا ذاکر ہاں پر میری فطرت تے شام دی زیارت تو واپس آواں تو پہلے پہلے میں آن کے اون حسین دا تذکرہ کریں نا جے کو حسین ماں سڈیں. سجاد آدھے ڈاڈی کربلا تو شام تک تسا ہر دکھ دے گواہ ہو. ڈاڈی ان دکھاں دے وچ کئی دکھ میں سجاد تیز ہیں, میں تے کو اج پیا دسنا انہاں دکھاں تے میرا صبر مک گیا. میں اون ذات کول موت منگن دا ارادہ کیتا. ڈاڈی تیری عزت دی قسم ہے میں ارادہ کریندا ہاں اجاں لباں نال موت منگدا نہیں. سجاد اشارہ کر کے آدھے میری ایا پھپھی اکھاں ود کے میرے منہ تے ہاتھ رکھ کے حسرت بری نگاہ میرے دیکھ کے آکھیا تو جو موت منگنا ہے میں مر گئی ہاں. میری زندگی چ وات موت نہ منگے. سجاد میں تا اوکھا کنڈ تے چایا تو گواہ نہیں یار محرم کو ٹری ہیں تا تیرے بابے نال وعدہ کر کے ٹری ہیں بھاویں میں بھی مک گئی ہے.
تیری نسل دی قیامت تک لامین. میری زندگی جو بعد موت نہ منگے. سجاد آدے جے سچ پوچھنی سفرن دلاسے دیوان والی مر گئی. ڈاڈی آج میں سجاد غریب بھی ہاں, ہون میں سجاد یتیم بھی ہاں. ترائے دی چار راتاں ڈوہے پیو پتر امام تے مخدومہ سین فضا. سادات چاہ کے بھی اندے احسان نہیں لہا سنگ. محسن سادات آلیہ سین دے ہک برکے دا ذکر کر گئے مصطفیٰ. مولا زندگی کرس سونا پڑھ دے زبان اچ, مولا مزید اثر دے ویس. امیری دے برکے دا نام ہے عباس. غریبی دے برکے دا نام ہے سین فضا. میں سید ہو کے اتداد جتنے سید بیٹھے تاری منت کرے سا سید ہون تے فخر کیتا کر, پر کئے موقع تے کئے جھا تے سین فضا دا ذکر تھی وے نا سر جھکا گھدا کر. بابا مرحوم پڑھدا رہندا جتھاں رش ہئی اے نا موسن سادات جے وسدے ہی ڈٹھے جے اجڑدے ہی ڈٹھے. کربلا لاں دی قسم ہے اتنا عباس زخمی نہیں. کربلا تو شام تک آلیا بچاون واسطے جتنی زخمی ہے. اے سترہ تے پڑھیاں وانی نہیں سنگدیاں, اے دکھ ہن وارے سا کے پڑسی. آج کہیں دی جرات نہیں جو دکھ پڑ سنگے. چوتھے دی سید سجاد فجر دی نماز پڑھ کے فرمیندن ڈاڈی تیاری کرو وطن جلنے. میں آج وفا آج دی مجلس وچ ڈھیر پڑھنی ہے سادات دی لجپالی تے سین فضا دی وفا. اچھا جڑا آدھا پہ نا وطن وجنا ہے, ہاں ان کبر والی نا رشتہ دور دا نہیں بہو قریب دا. ان دی سکی پھوپھی ہے, خون دا رشتہ ہے. جے کو آدھا پے ان دا خون دا نہیں ان دا عقیدہ دا رشتہ. ہن وفا دا اندازہ آپ کرو. سجاد آدھے وطن وجنا ہے ایویں شام دی زمین تے ہاتھ مار کے آدھی ودی ہے دس تا سہی کیڑا وطن. کہندا وطن سجاد آدھے میرو دیکھو بابا میرو دیکھو سجاد آدھے تیرا وطن نہیں مدینہ, تیری وفات تو زندگی قربان کراں. آدھی سجاد تو زمانے دا امام ہے ہک گال دا جواب دے. مدینہ میڈا وطن ہوئے آ تیڈا بابا دیگر کو جندرے دے کے دو. اچھا اماں مدینہ نہ ویندی میں امام آ میں فردا اماں آنکھیں تے کو حبش پوچھاواں جڑا تخت چھوڑیں اون تخت وت بلاواں. حسرت بری نگاہ دے کے آ دی مدت بعد تے اون وطن دا نا چاہے جے کو بھول گئی ہے. سجاد آدے تیڈا کیڑا وطن ہے قبر تک رو تیو ہک لفظ کافی ہے. آلیا سین دی قبر تے ہاتھ رکھ کے آ دی ایو ہے جتھاں رو
میں ڈائیو وطن آخ چاہ تری وفات تو صدقے جتھا رول موئی دی میں لاؤ جتھے ہی پڑھا ہے جڑے عرصے دی پڑھا ہے میرے حصے دی مجلس ہو گئی میں اتنی اپیل کرے ساں تو ساں توجہ میرے پاسے رکھو میں بڑے خلوص نال پڑھن دا دیاں ہر مجلس ایو سوچ کے پڑھدا جو وقت اے ذکر نصیباں دے نصیب ہو بے غوری الادار کریندن تا واللہ با حسین وقت دل کو تکلیف تھیندی اے ایو لفظ میں یقین ہے تو ساں سمجھ ونجو اگاں پڑھن دی لوڑ ہی کوئی نہیں جدا کس نہ ایو وطن ہے جتھاں تیری ماں دی قبر ہے سجادہ دے اماں اماں میرا باب ہی تک ماں سدن اماں اے شام اماں میں مدینے تے کو کلا چھوڑ کے کیویں ونجا اماں اے دشمناں دا شہر ہے ہیکو سمجھ آ گئی میں میں سمجھے سا شام علی سین راضی ہے سجاد آدھے تو میری ماں ہے کلا کیویں چھوڑنا باویں ضعیف آئی اٹھی کھڑی ہے تے ادب دا سر جھکا کے آ دیے گال تیرے تے مک گئی تو ہی شام وچ ماں سمجھ کے کلا نہ چھوڑیندا میں دھی دی قبر کلی چھوڑ سجاد تو گواہ اے بھراد قاتلاں کول ڈری ہوئی مارو ویسا اپنی زندگی چ کو کلا نہ چھوڑے سا سید آدا ضرور راوڑی وت حکم کر اناج کٹھا کر دیوا پانی دا چشمہ اتھوں کڈھ دیوا آدھی یہ تکلیف کیوں کریں اے کام تہاڈے نوکر ہی کر سا اما کوئی میرے لے حکم سائنا دیے وت ایک دفعہ دوہیں میرے کول مٹی تے بہو دوہیں پیو پوتر جناب سید سجاد امام محمد باقر مٹی تے بیٹھے آدھی زمانے دے امام ہو ایک گال دا جواب دو زندگی ہزار سال ہوئے انجام سید سجاد آدھے موت قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے جدہ اے نہ رہی وقت کہیں رہن ہے موت حق ایک دی میرے تے آونی ہے بلہایا این واسطے ہم سجاد پہلے تا کوشش کرے ساں کدا سڈا نہیں پر ایک وعدہ میرے نال کرو کہیں موقع تے میں سڈا وت آون کو دیر نہ کر لو سمجھا وے دوہے لگے وے ہک بھی لگا آیا تو میرا میت قیامت تک فخر کرے سی اے گال کر کے ٹورس جے تک نظر آندے رہے اے کھڑ کے دے دھی رہے جدہ نظران تو اوجھل تھائے وات مٹی تے بہ گئی کربلا لندی قسم ہے وات مٹی تے جو بیٹھی ہے ہک دو سال نہیں پینتری سال قبر دی مجاوری تھوڑا عرصہ ہے بولو اوکھے ویلے تے لوگ جیندا نال وفا نہیں کریں گے اے پینتری سال جوانو قبر تے بیٹھی رہی ہے اے پینتری سال کیڑی ترتیب نال گزارے سو فجر دی نماز عالیہ سین دی قبر تے پڑھیا نماز پڑھ کے قرآن دی تلاوت کریا وت پانی بھر کے رستہ چا باویا قافلے لنگے نا لنگنا کو پانی پلاویا کوئی ضعیفہ سمجھ کے اجرت دیوان لگیا تاکھیا میں منگانا لاندی دائی بسم اللہ کی اللہ عزت علی بھائی
مولا قبلہ آغا صاحب دی زندگی دراز کرے، انہاں دا سایہ سارے سراں تے قائم رکھے۔ بہت سونا پڑھ دین، چلو آ گئے، میں کوشش کرے ساں جتنا جلدی ہو سکے ممبر حوالے کراں۔ ملک وفاد بھائی جان ذکر پیا کریں دا، بڑے جلدی دے نال ممبر حوالے پیا کریں دا، کیا آخیا میں منگن والوں دی دئی، چلو یہ چاہ کھان جی میں آدھی آئی، آخیا میں وچیں دی نہ ودی، اے حسین دی سبھی راج راج پریو، اے انہاں دی سبیل اے جڑے واندھے دریا دے کنارے تسے مارے، ان دی کوئی اجرت نہیں۔ وات وی تہاڈے نزدیک ان دی کوئی قیمت اجرت بنتی ہے تو پیسوں دی ضرورت نہیں۔ ایک دعا منگنی ہاں، آمین آکھو۔ سمجھ ونجن، عمران وعدہ وفا ہو گیا، مجلس مری لاؤس پوری ہوئے سی، ہوں سوچیں پیو سنجو آخر کیا منگتی آئی، یہ ان منگن ہی تسان سن گنو، میرا یقین ہے جے تک جیسیں این لفظ کو یاد کر کے روسیں، آخے نا میں کیڑی دعا اپنے واسطے کچھ نہیں منگتی، ضعیف تے کمبدے ہاتھ بلند کر کے آ دیے، میں کو کچھ دین دے ہو تو دعا منگو، شالا سجاد دی رات رو، نوکر دعا منگو، شالا باقر دا ساؤنڈ والا ایک گھٹ رکھ جتنی تھی سنگی ود پیچھا ولیا، زوار اثر دی نماز سین دی قبر تے دیگر تھی ویا نا، قبر تے ہاتھ رکھ کے آخیا اجازت، اما کن وینی، اشارے دا لاؤ، اشارہ کر کے آخیا ہک رشتہ بی تہے، مسافراں والے قبرستان اوندی قبر تے وینیاں جے کو پیو دے سینے بغیر نیندر نہیں آئی، کوئی دھی دا پیغام ہے تے میں کو دے چھوڑ، قبر حال ونیا تے آواز آویا میری طرفوں سلام لے میں، تے ہکا گال پوچھیاں میں او کو آکھیں پھپھی پئی پوچھ دی آئی، ہن نیندر آ گئی ہے، معرفت والے بندے آئے کرے سن، یہ سطر دے ہو آئے کرے سن، جنہ کو پتہ ہے پیو تو بعد جتنا عرصہ جیندی رہی ہے ستی کوئی نہیں، ہن سم پئی وات معصوماں دی قبر تو ٹریا، درجات بلند ہوئے بابے ناصر شاہ مانگوال والوں دے، یہ انہاں دیاں سطرن، استاد اللہ کریم جنہ ذاکری ڈھیر سارے ذاکر دیتے ہیں، انہوں کا ڈھیر سارا حصہ ہے، وہ آدھے راندے ہیں صرف شب جمعہ نہیں اے روزانہ ویندی ہے، روزانہ بات اتنا ہی کو دلیل لے دے ہیں، وہ آدھے راندے ہیں حسین دی دھی دی قبر دو راہ کوئی نہیں ویندا، 35 سال دے عرصے دے وچ فضا اتنا ٹری ہے، ہاں ٹرن دے نال راہ بن گئے، معصوما دی قبر تے پھپھی دے پیغام بھتری جی کو ختم بھائی، بھتری جی دے پیغام پھپھی کو، 35 سال دے ای عرصے دے وچ جدن قبر تو اٹھیا نا، میں کہندا پیاں آپ اندازہ کرو، اساں تو ہونی گئے ہیں، میں اے تو یقین نال نہ آخ سکدا کتنا سفر ہے، اتنا لساس سکدا بساں تے سفر کیتا ہے، ساکو ادھا گھنٹہ لگ گیا، ساکو بساں تے ادھا گھنٹہ لگ گئے، اے ضعیفہ آئی ٹر کے وین، ان دی وفا جتنی پڑی ونے وت بھی کوئی پڑھن والا دعویٰ نہیں کر سکتا جو میں سین فضا دی وفا پڑھ سکتا، پھپھی دے پیغام بھتریجی کو، بھتریجی دے پھپھی کو، جلدی دے نال ممبر حوالے پیا کریں نا، 35 سال دے عرصے اگے جڈا معصوماں دی قبر تو اٹھیا نا،
کانڈ کر کے کدا نہیں ٹری. بدبخت لوگ ہوں جڑے سائداں کو کانڈ کریں دن. کانڈ کر کے نہیں ٹردی جی تک قبر نظر آدی وی الٹے قدم ٹرد آئی آدھی آئی مونجی نتھی میں کل وت والا سا مصائب دا پہلا لفظ گزر گئے 35 سال 24 محرم جد آخری دفعہ معصوما دی قبر تو اٹھی ہے اگے آدھی آئی والا سا ہن جان جان کے آدھی کل نہ سخی پیو دی ساد سندن میری نوکری مکدی پئی اوکھی آلی سین دی قبر تے پہنچی 5 محرم والی نماز سم کے پڑھی اس 95 یا 101 ہجری اوکھی نماز پڑھی اس واتاوی دے قبر کو ہاں نہ لا کے آ دیے سا دسین بچتی نہ مرن دا ارمان نہیں ارمان ہکی گال دے اج میں ایویں مر گئی نا قیامت تک زمانہ تانے دیندا رہا سی سیداں دی دئی تے رل کے مر گئی قبر ہل گئی آواز آئی ہے پوتر جو مدینے بیٹھے نہیں جنا کو آکھا بھی ایک ویلے سدے ساج سڈ نا اوکھا مدینے دو منہ کر کے آ دیے سجاد تے باقر میں تہاڈے نال مہاراں چھکیاں میں بازار گئیاں میں دربار گئیاں میں نروار دتن میں پتھر جھلن میں برقع بنیاں اج میں اوکھا ویلے میری اکھی تے حد رکھن والا کوئی نہیں میں دے ہاتھ پیر بناون والا کوئی نہیں میں پتھرا دا نام نا جڑا مجلس چاہتے ہوں دا مقصد رومن ہوں دے ہون تک اگر کہیں دے منہ چوہائی نہیں نکلی میں سید ہو کے ہوں دے کول حکمن پوچھدا تے کو مجلس حسین دا واسطہ ہے میں کو دل تے ہاتھ رکھ کے جواب دے جے کو سدا ہے سو سوکھا بولو میرو دیکھ جوان میرو دیکھ سوکھا ہا سوکھا ہا جڑا بھرا پیچھے بیٹھے ہو سوکھا ہا بھائی جان میری گواہی نے چھڑے سوکھا نا جن دی اکھیں جو خون واندا ہا نا تاریخ آ دی اے جڑے ویلے ای حقل ماری ای اون دے منہ چو خون پیا وا باویں جیڈا اوکھا زار بھول گئی اس اپنا تڑپن بھول گئی اس بستر بیماری تو اٹھ کے شام والے پاسے منہ کر کے آ دے تے کو کہیں آخ ہے تو بے وارث پر میں نے محمد باقر شریف وقت نہیں بھولیں دے سدا اویں جیڑی سات نسلاں دی موسن ہے دیر نہ کر ہن شام ون باقر آدھے تے کوئی حال ہی چھوڑ کے ونیا سجاد آدھے میں کوئی کلاں میں دلال او کلی جے تک اوندا روح پرواز نہ کرے سر جھولی چ پا کے قرآن سنا میں اشارے دے لفظن قدر کریں دے اوے روح پرواز کر ونجے غسل دی واویں پانی جتھوں منگاونا پوے وتا دے کفن پواویں باویں سارے بے کفن سم گئے اوندا جنازہ آپ پڑھے اے لفظ بھائی قدر سارے کرے سیدہ دے زندگی چاج پہلی دفعہ تے کو امام بن کے حکم لینا میں لال میڈو آون دی جلدی نہ کرے تو ہی فردیں امام زمانے دا وقت روکنا پو بھی روکیں حکمان پیا آدھا بھاویں کلہ چاونا پو بھی
جنازہ ضرور چانے اون سالے پھر جنازہ چانے جہاں سینہ دکھدا ہے وہ بندہ بے شک ماتا پیشہ میں سید آدھا ہے بھامے کلا چامنا پوی یا اینچا آکھاں سید سجاد فرمیندن باکر تو گواہ نے تائیں آج چامنے تا کھلے ہاتھ نال چامنے او ضعیفہ ہی تے بدے ہاتھ نال چامنے کھٹی کھٹی قبر مل سیا بابے کو اجازت گھن کے شام پہنچا قبر دے ہی پاسے آ کھڑے سجے پاسے متھے تے ہاتھ رکھ کے آدھے السلام علیکے یا جاریت زہرا السلام علیکے یا مت اللہ گلہ کہیں دا نہیں پر عقیدہ ہر بندے دا اپنا ہوں دے اتھائی ہی ممبر تے کئی پڑھا نہ لے اتھا پڑھ ویندن جو بھول کے آدھیے سجا دیں تو سادار ہو تے دل چ حسین دی قبر ہے میں کو تساں نہ سو جے کو چاہ کے کھلیس بھول سکدی ہے جے کو حسین جیاں امام ما سدے او بھول سکدی ہے اچھا بھائی سیا سنی دوستو جہاں ذکر اللہ دے قرآن چ ہوے او بھول سکدی ہے عمران مولا زندگی کری ایویں اتنا دے کے آ دیے محمد باقی رہے میں نہ اٹھی سنگدی توں جھکا تھیا داڑھی لہ پئی ائی وت داڑھی چوم کے آلی حسین دی قبر تے ہاتھ رکھیا دی اے قبر تو بہرا باقر اکبر دیاں شکلاں کھڑا آلیا دیکھ تے سہی باقر کو داڑھی کیڈی سونی پئی لگدی ہن پچھس بسم اللہ کراں تُو آئیں لاکھ بسم اللہ بابا نہیں بھی آیا اما مجبوری ہے بابے دی مجبوری ہے قبر تے ہاتھ رکھ کے آ دیے میں کو کنیز سمجھے سنا ماں سمجھے آ تو میری تو وڈی کیڑی مجبوری ہے باقر تڑپ کے آ دے ڈاڈی گلے نڈے تو اللہ دی ای مردی پئی میرے بابے کو ظلم دی ظاہر مل گئی ہے کربلا علیہ دی قسم ہے جنا لے دے گردن والے او سجاد دی ظاہر دا سن کے آپ تڑپن لگ گئی ہے تے باقر دو حسرت بری نگاہ دے کے آ دیے ہکی گال دا جواب دے سجاد ظاہر جو گا بچہ اللہ سجاد زار جو کا بچہ بچہ ملا لال و زندگی گھنا دے تیرے بابے نال بہو چائن تیرے نال تیرے بابے دا جنازہ چوے سان بس بھائی سیدہ دے اللہ دی ای قبول کر امام دی جھولی چ روح پرواز کر دی مریم آسیہ ہوا حوران جنت تے لوبہ پاک سین دی پاک دئی کو کوثر سلسبیل دے پاک پانی دا غسل لیتا جنتی کفن پوا کے جنازہ سید دے سامنے رکھا پانچ یا سات منٹاں دی بقایا حاضری جنازہ سامنے رکھ کے انتظار کھڑا کریں دے کہیں دا جڑے آندے پائیں او کون ہیں او ہیں فضا دے چار پتر نال ریت راج دا دو سو یا ترے سو گھوڑے سوار ہکا گال لین چ رکھا ہے اے شکار کھیلن نہ نہ ودے ماں کو بولن ہے ودے موری گھوڑے داؤد دا چھوٹے برا یا جو دیکھ کے آدھے جڑی قافلے دس دیتی ہے اطلاع وہ ہی جا دی نہیں یا یاد ہے ہوا جائے نشانی علی کچی قبر ہی نظر آندی پئیے پر دعا مانگ خیر ہوئے اماں نظر نہیں آندی ایک پردیسی کھڑے کھڑائی میں ہے جی میں اندہ کوئی مر گیا داؤد آدھے وقت اماں دی وصیت یاد کرو او جلو پہلے اندے کو جلنے اگر اندہ جنازہ کہیں جہاں تک پوچھاونے تب پوچھیں دیں
تے ایندے کول اماں دی کوئی خبر گننے ہیں گھوڑا ٹورا نے سیاں دے برابر آ کے روکنے میں مجلس پوری پڑھیے ایتھوں پڑھیے منت کہیں دی نہیں کیتی مسائب وچ منت چنگی نہیں لگدی لفظ ایو اے جیندے واسطے محنت کر رہے ہیں قدر نہ کرے سیں جے تک سفر کرے سیں میرا ہاں لکسی داؤد سیاں دے برابر گھوڑا روک کے آدھے پردیسی میرا سلام سیاں دے میرے سلام پردیسی کون مر گئی مرد یا مستور سیاد آدھے مستور داؤد آدھے کیا لگ دی آئی سیاد آدھے اساں سارا دی مار میں چہرے کھڑا رہ دان چہرہ نال درد کھڑا معلوم کرے دان اساں سارا دی مار لگ دی آ پردیسی اسیں حبش دے ہیں ہکے نبی دا کلمہ پڑھ دے ہیں این رشتے نال تیری نہیں ساری وی ماں ہے اچھا پردیسی تو چہرے تو پریشان معلوم تھینے لگدا ایویں تیرا چہرہ لسیندا ہے جویں تو کہندا انتظار کھڑا کریندا ہوئے کہندا انتظار کھڑا کریندا ہے سیدا دے تو حدا پردیسی سارا انتظار تاں پیا کریں دے پڑھاون والا جنازہ کوئی نہیں سیدا دے آپ پڑھساں پڑھا گنسیں سیدا دے جیویں میں پڑھاون ہے ایویں کہیں نہیں پڑھاونا تساں صفاں بڑھاؤ میں جنازہ پڑھا تاک صفاں بڑیاں سارے مسئلہ کی قبلا گواہی دیوائے اے واجب پڑھن جنازہ پڑھن تو پہلے پڑھن والا وارث تو اجازت گھن دے جنا والے دے گرد نوال اے پڑھن والا عام نہیں زمانے دا امام پچھا مو کر کے آدھے چاچا داؤد اجازت تری ماں دا جنازہ پڑھاواں ترے یا چار منٹ داؤد آدھے پردیسی ساری کیویں ماں اے سیاد آدھے جے گگلے دا وطن رول کے مار گئی اے پریشان ہو گیا ہے پردیسی ساری ماں مدینے والے سیداں دی کنیز کتھاں مدینہ کتھاں شام اے ساری ماں اے سگو اپنا تعارف کرا تو کون ہے سیدہ میں سجاد دا پتر محمد باقر چار قدم پچھا تے اٹھ گیا دے وقت میں دے پر کیوں پوچھنا ہے ساڈی نہیں اے تواڈی اے تے ایویں رو جویں ہن پیروں دے ایندا وارث آپیں بے شک پڑھا جنازہ میرے امام پنج تکبیر نماز جنازہ دسے جنازہ مکائے سید مٹی تے بیٹھے پہلے چارے کٹھے تھائیں وات سران دے امامے لہائیں سید دے پیران تے راکی آدھن زندگی تو آدھے کل گزاری اس تخت باندھی آئی ساکو پتہ لگے جھاڑو نے دی رہی برتن دھون دی رہی اساں پرواہ نہیں کی تھی ہن مر گئی ہے زمانے دا امام اجازت دے اساں میت وطن گھنویں سیدہ دے میرے کول نہ پوچھو ماں کول پوچھو مولا ساری کیا مجال میا سارے نال بولے زمانے دا امام تو پوچھ لے وینا چ مصائب دا پہلا لاؤ داؤد میرے امام کفن دے بند کھولے نا فضا دی نورانی پجانی چم کے آدھے ڈاڈی بچڑے آئے میا تر گئی ہے آواز آئی ہے بسم اللہ کرا حسن یا حسین آ میرا امام جے کمار سجدہ میں دیکھ کیویں پیروں دے سیدہ دے نہ حسن نہ حسین دادی چارے سکے پترائے کھڑے نہیں آواز آئی محمد باقر
تیرا دادا ہی میں کماں سدیند میں تواڈے نال شرابیاں چی گئی ہاں کتھے نمیا کا جو بدماش ہٹا اگر ماں سمجھے میں مدا آخری سوال اینا کو آکھ مدا میت چھوڑ لے چار اگاں تے ودن آدن جدا کیوں کریں نہیں سنیان تے سکے پتریں وفا دی ستار بھی اپڑنا سکے پتران دا نائے میت کمبن لگ گئے وین کر کے آدھیے میں ماں حسنین تے غالی دی او میرے نال نہ ہن الواؤ ہاں او میرے پتروں دے آندے کربل وچ او میری سین دا پتر بچاؤ میں ساری ذاکری نہیں مناونی میری حاضری قبول کرے ساری ذاکری نہیں مناونی ترے وینن میں ہکو پڑساں اگر بی بی مہر لئی اگر میری ذاکری تیرا دیئے میں تو رو سہی سہی تے ماتم ہی کرے سے آدھیے میرے بچڑے ہوا کربلا ہوا جڑا اکبر دی پرچی چکے دا بیٹھا تو دکھاں تے ودھائے آدھے ضرور ہوا تائیں سڈا جو کوئی نا جڑا کے سڈا کوئی نا میاں حل گئے کفن چ ماتم کر کے آ دیے او بہو حق لا دتیاں ویلے او جڈا سمر خیاں وچ آیا او رہی چھڑ دی آلیا خاکو تے او بر کے وچ ہاتھ پایا او جڑی آدھی آئی میں کو قتل جا کر لوٹ لئی چادر من قتل چکائے فرمایا دی زہرائے میں غیرت ہاں منی ہاشم دی